کوئٹہ وچ ہون والا دھماکہ کنیاں جاناں دا نقصان کر گیا؟ ایس دھماکے دی منصوبہ بندی کرن والیاں دا اصل نشانہ کون سی؟ تفصیل ول جان توں پہلاں تسیں ماں بولی دے سب توں وڈے پنجابی میڈیا گروپ the channel subscribe کر لو تاکہ ساڈی ہر ویڈیو تہانوں ویلے سر ملدی رہوے۔ وفاقی وزیر داخلہ شیخ رشید احمد نے اسلام آباد وچ اہم پریس کانفرنس کردیاں ہویاں دسیا ہے کہ کوئٹہ دے اک نجی ہوٹل وچ ہون والے دھماکے وچ 60 توں 80 کلوگرام بارودی مواد استعمال کیتا گیا سی۔ دھماکے دی وجہ توں پنج افراد شہید ہوئے۔ اطلاعات سامنے آ رہیاں نیں کہ ایس خودکش دھماکے the target چینی سفیر دی قیادت وچ کوئٹہ دا دورہ کرن والا اک چینی وفد سی تے چینی سفارتخانے دے مطابق جس ویلے دھماکہ ہویا، اوس ویلے اوہ وفد ہوٹل وچ موجود نہیں سی۔ یعنی نہ صرف چینی وفد محفوظ رہیا، بلکہ خودکش دھماکہ کرن والیاں ملک دشمن طاقتاں دے عزائم وی کامیاب نہیں ہو سکے تے اوہناں دا وار پنج بے گناہ جاناں لے گیا۔ شیخ رشید آکھدے نیں کہ وزارت داخلہ دے تھلے کم کرن والے 22 اداریاں نوں سیکیورٹی ہائی الرٹ کرن دے احکامات جاری کر دتے گئے نیں تے ہن ایف سی نوں کوئٹہ توں کڈھن دا منصوبہ وی ختم کر دتا گیا ہے۔ دوجے پاسے چین دے سفیر، جیہڑے پچھلے کئی دناں توں بلوچستان وچ موجود نیں، اوہناں نے اج وی سٹاف کالج نال خطاب کیتا ہے۔